کچھ پتا جے وچ میدان کربل کدے حسن دا گرم بازار ہویا جنوں دور تے موسیٰ نہ ویکھ سکے اوندا عین سامنے دیدار ہویا فرماندے نے والدی شمس و امی قمر و انا الکوكب ابن النیلین من لہ جد کجدی فی الورا و ام کامی فی جمیع الثقلین فاطمۃ الزہراء امی و ابی فارس الخیل و رامر النبلتین کدے او کے وطن کدے علی اکبر آنے جناب مینوں اجازت دیو میں میدان کربلا اندر جا کے شہید ہونے کدے غازی عباس علمدار آندے نے کدے قاسم آندے نے کدے حضرت ہورے آندے نے کدے حبیب ابن مظاہر آندے نے کدے مسلم بن اوسجا آندے نے اے سارے آگے کہنے یا امام سانو اجازت دیو اسی کربلا اندر جائیے دین دی سر بلندی واسطے اپنی جان نذرانہ پیش کری شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو کہ مومن ڈھونڈنے آتا ہے دنیا میں اسی دن کو اللہم اعز الاسلام بعمر بن الخطاب خاصتاً مانگے خلیل اللہ دی اس رسول اللہ دی مانگ دا نام عمر بن الخطاب ہے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وفی بلد حبیبک مالک اس مالک نو موت دینی تے دو جہانہ دے مالک محمد مصطفیٰ دے در تے دینی کہ موسیٰ پانی لینا ہوئے تے اے چیزاں نال ہوڑیاں چاہی دیاں نہیں ڈنڈکا بھی ہوئے پتھر بھی ہوئے تے مارنا ہے تے پھر پانی دینا ہے جدو محبوب دی واری آئی رب فرمایا محبوبہ ڈونگڑیاں تے کر اسی پانی دے چشمے جاری کریے تیرے تے میرے نبی دی جڑی شہادت والی تمنا پوری ہوئی نا حسین ابن علی دی صورت وچ پوری ہو گئی اے قرآن کلام خدا وندی آیا نبی تے پھر کونین پڑھیا ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا رب لم یزل فرمانے کہ جڑے لوگ اللہ دے رستے دے اندر قتل کر دیتے جان شہید کر دیتے جان فرمایا انہاں نوں مردہ گمان بھی نہیں کرنا وَلَا تَحْسَبَنَّ اور ہرگز گمان نہ کرنا الذین ان لوگوں کو قتلوا فی سبیل اللہ جو اللہ کے رستے میں قتل کیے گئے امواتا مردہ خیال نہیں کرنا بلکہ کی کرنا بل احیاء عند ربہم یرزقون فرمایا وہ اپنے رب دے ہاں زندہ نے اور رب انہوں نے رزق دی عطا کیا فرماتا ہے اسی طریقے دے نال اسی طرح دی ایک آیہ مبارکہ خلاق عالم نے شروع والے مقام تے سورہ بقرہ اندر بھی ارشاد فرمائی کہ ولا تقولوا لمن يقتل فی سبیل اللہ کہ تسی جڑے اللہ دے رستے دے اندر فوت ہو جان شہید ہو جان قتل کر دیتے جان ولا تقولوا فی سبیل اللہ اموات جڑے بھی مر جان فرمایا تسی انہاں مردہ نہیں کہنا بل احیاء اللہ فرماتا ہے کہ او زندہ نے ولیکن لا تشعرون لیکن تواڈے شعور وچ گل نہیں آ سکتی یعنی پہلے اللہ پاک نے فرما دیتا کہ او زندہ کس طریقے اے مالک جاندا ہے تے مالک جو بندے جاندے ہیں مالک نے یہ اعلان کر چھڈیا کہ تواڈے شعور دے اندر گل نہیں آ سکتی خالق نے سانو بنایا پیدا فرمایا اور رب ہو کے اعلان فرما رہا ہے کہ ولیکن لا تشعرون تسی شعور نہیں رکھتے تواڈے اندر اتنی عقل اتنی فہم نہیں کہ تسی ادراک کر سکو اس چیز نو سمجھ سکو کہ رب اپنے بندیاں نو کس طریقے دے نال زندہ رکھتا ہے فرمایا بس تسی یقین کرو کہ عند ربہم او زندہ نے اپنے رب دے کول نے زندہ نے اور فرمایا یرزقون میں رب ہو کر رزق بھی عطا پیا فرمانا فرمایا کہ شہادت اتنا بلند و بالا مرتبہ کہ جدوں شہید شہادت مرتبے تے فائز ہوتا ہے نا
اس ویڑے اس دے خون دا قطرہ زمین تے گرن تو پہلے اللہ پاک جنت اندر اس دا مقام بھی کھا سکتا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین خلیفہ ثانی جنہ دے بارے تیرے تے میرے نبی نے دعا کی تھی، اے اللہ اللہم اعز الاسلام بعمر بن الخطاب خاصتاً، اے اللہ ایک عمر دے دے تیرے اسلام دی عمر ود جائے گی۔ عمر بن خطاب جو مانگ کے رسول اللہ نے لیا، میرا نبی مانگے، میرا نبی دعائے، دعا دا سمرے جناب ابراہیم خلیل اللہ دی، تیرا تے میرے نبی کس دی دعا دا سمر جناب ابراہیم خلیل اللہ، ربنا وبعث فیہم رسولا، حضرت ابراہیم نے دعا کی تھی اللہ تیرا گھر بنایا، ہن منگدا تیرے کول ایکو چیزاں کہ جڑا محبوب کنت کنزن مخفیا، او محبوب جڑا چھپا کے رکھیا نا ربا، او اپنے اس گھر دے صدقے اس قوم نو عطا فرما دے، او محبوب جڑا تیرے کول ہے ربا انہاں نو دے دے۔ منگیا میرے نبی نو حضرت ابراہیم خلیل اللہ نے، صدقے جاواں جو مانگے خلیل اللہ دی اس رسول اللہ دی مانگ دا نام عمر بن خطاب ہے۔ مانگ کے لیا اللہ پڑھو، اے اللہ میں نو عمر دے دے، اے اللہ عمر دے دے۔ دوسرے مقام تے اللہم اعز الاسلام، اللہم اید الاسلام، فرمایا اللہ اگر تو میں نو عمر دے دے میں نا تیرے اسلام دی مدد ہو جائے گی۔ اسلام دے مددگار دا نام عمر بن خطاب ہے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اسلام لے آئے اور آپ نے کی تمنا کی تھی، ہن شہادت کا مرتبہ سمجھنا ہے، جو مانگ کے رسول اللہ نے لیا وہ عمر کی کہہ رہے ہیں اللہم ارزقنی شہادتا فی سبیلک وفی بلد حبیبک، اے اللہ میں عمر دی خواہش ہے میں نے شہادت نصیب ہو جائے، اللہم ارزقنی شہادتا فی سبیلک، اے اللہ موت آوے شہادت دی آوے تیرے رستے دے وچ آوے، تیرے نبی دے شہر دے وچ آوے۔ ایک شہادت منگی دوسرا نبی دے شہر منگیا، یہ بھی پتہ چلیا شہادت بھی بڑے مرتبے والی ہے، لیکن وہ شہادت تو صدقے جاواں جڑی شہادت نبی دے شہر مدینے وچ آوے۔ عمر بن خطاب منگدے پے نے یا اللہ میں شہادت دی موت دیویں تے دیویں اپنے محبوب دے شہر وچ۔ حضرت امام مالک نے موت منگی، اللہ دی پاک بار کے دعا کی تھی یا اللہ حج پہ کرنا ہے، یہ تیرا حکم ہے، من استطاع علیہ سبیلا، یہ تیرا حکم ہے کہ میں حج کراں، اے اللہ پر ایک تیرے کو گزارش کرنا چاہنا، ایک دعا ایک تمنا ایک خواہش ہے کہ یا اللہ مالک جاندا پہ تیرا در ویکھن لئی، تیرا حکم ہے مالک تیرا در ویکھن لئی جا رہا مالکا، لیکن ایک میرے تے کرم کری مالک اس مالک نو موت دینی تے دو جہانہ دے مالک محمد مصطفیٰ دے در تے دینی۔ حضرت امام مالک دی دعا ہے، ساری زندگی جس نے مدینے دے اندر گزاری اور اپنے پاؤں مبارک دے اندر جتی نہیں پائی، نالین نہیں پائی، اتنا ادب مصطفیٰ علیہ السلام دا، اس مالک وہ دعا کرتے ہیں یا اللہ میں نو موت دیویں، مالک تو ہے لیکن اس مالک دی تمنا ہے کہ دو جہانہ دے مالک دے کوئے دے موت آوے۔ حضرت عمر بن خطاب نے موت دی تمنا کی تھی، عمر بن خطاب تو عمر رہ گئے، لجبال آقا نے خود موت دی تمنا، شہادت دی موت دی تمنا کی تھی۔ ویسے موت منگنا شریعت اسلام دے اندر منع ہے، ویسے گھبرا کے دنیا دی پریشانیاں تو مصیبتاں تو دکھاں تو بلاواں تو بندہ آکھے اللہ موت دے دے، اے منع اسلام دے اندر۔ دنیا دی پریشانیاں تو ڈر کے موت نہیں منگنی، کہتے ہیں نا کہ اب تو گھبرا کے کہتے ہیں کہ مر جائیں گے، مر کے بھی چین نہ آیا تو کدھر جائیں گے۔ دنیا دی بندہ پریشانیاں تو گھبرا کے آکے کہ اللہ موت دے دے، نہیں منع فرمایا اور موت نہ مانگ، لیکن اگر منگنی ہے تیرے لجپال میرے آقا نے فرمایا کہ موت منگنی ہوئے تو رب کو شہادت دی موت دی تمنا کر۔ اور آقا علیہ السلام نے فرمان کا مفہوم ہے، فرمایا جس بندے نے زندگی اس عالم اس
طریقے نال گزاری کی زندگی وچ انہیں شہادت دی تمنا نہ کیتی، شہادت دی موت دی تمنا کیتوں بغیر مر گیا. فرمایا او نفاق تے مر گیا، منافق ہو کے مر گیا بندہ. زندگی دے اندر شہادت دی موت دی تمنا کر کہ اللہ اگر ویلا آیا تے تیرے دین دی سربلندی واسطے اپنی جان کا نذرانہ بھی میں پیش کراں، مال بھی، اولاد بھی، تن من دھن تے اپنی جان سارا کچھ تیرے دین تو قربان کراں. موت دی تمنا کرنی. تیرے تے میرے نبی نے دعا کی تھی، والذی نفسی بیدہ لوددت ان اقتل فی سبیل اللہ. لجپالا کا دعا کرنے حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے فرمانے اللہ دی عزت و جلالت دی قسم ہے میرے نبی دعا پہ کرنے اے اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم دا جی کرتا ہے کہ میں نے تیرے رستے دے اندر شہادت دی موت نصیب ہو جائے. اے اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل. اے میرے اللہ تیرے نبی دے دل دی تمنا ہے مینوں موت دے بھی تے شہادت دی دے بھی، جدوں مینوں موت آوے پھر مینوں زندہ کیتا جاوے. میرے تے تیرے نبی تمناواں پہ کر دینا اللہ موت آوے پھر زندہ، پھر موت پھر زندہ، پھر مینوں موت آ جائے پھر میں زندہ کیتا جاواں. میرے نبی نے خواہش کی تھی. کیوں خواہش کی تھی؟ فرمایا وجہ ہے کہ جدوں دنیا دے اندر شہید دنیا تو جان لگدا ہے لجپال آقا دی حدیث مبارکہ تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا الشہید لا یجد القتل لا یجد مس القتل الا کما یجد احدکم القرصۃ یقرصها. تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا سنن نسائی دی حدیث مبارکہ لجپال آقا نے فرمایا جدوں شہید دنیا تو جان لگدا ہے اس کو صرف اتنی تکلیف ہوندی جویں ایک کنڈا انسان دے جسم وچ چو جائے یا کوئی انسان بندے دے جسم تے چونڈی بڑھ دے اے چٹکی کٹن دے برابر بھی میرے نبی فرمایا اس نالوں بھی گھٹ تکلیف ہوندی ہے. وجہ کی لجپال آقا کول پوچھو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے موت دے وچ درد بڑا ہوندا ہے تکلیف بڑی ہوندی ہے لیکن شہید نوں اے جناب من موت دی تکلیف کیوں نہیں ہو رہی؟ لجپال آقا دے صحابی ہے نام مقدام بن مادی کربے لجپال آقا دا فرمان نقل کرتے نے حضرت مقدام فرماندے میں آقا علیہ الصلوۃ والسلام نوں سنیا آپ فرما رہے سن کہ شہید دے لئی اللہ دے کول 6 انعام نے اللہ شہید نوں 6 انعام عطا کردا ہے. لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں شہید ہون لگدا اس دے جسم دے وچوں خون دا پہلا قطرہ زمین تے گرن تو پہلے اللہ پاک اس دے سارے گناہ معاف فرما دیندا ہے. پہلا قطرہ زمین تے نہیں اس کو پہلے اللہ کے عالم اس دے تمام خطاواں نوں معاف کر دیندا تمام گناہاں نوں معاف کر دیندا. فرمایا دوسرا انعام بندہ جدوں شہید ہون لگدا ہے جانا دے حوالے کرن تو پہلے رب جنت دے اندر اس دا مقام لکھا چھڑدا ہے. تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا تیسرا کیڑا انعام ملدا ہے فرمایا جدوں بندہ شہید ہو جاندا ہے اللہ پاک اس نوں عذاب قبر تو محفوظ فرما لیندا شہید نوں عذاب قبر نہیں ہوندا. چوتھا انعام تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا فضل قبر او قیامت دا دیہاڑا جس دن اے زمین تانبے دی طرح ہو جائے گی اے تپدی ہوے گی اے سورج سوانے دیتے ہوئے گا نفس نفسی دا عالم ہوئے گا لکل امرئ منہم یومئذ شان یغنی ہر بندہ نفسی دی عالم دے اندر ہوئے گا. فرمایا ہر بندہ بے چین ہوئے گا لیکن اللہ کے عالم شہید ہوئے مقام عطا کیتا ہے. چوتھا انعام عطا کرے گا کہ برود محشر جس دن لوگ بے چین ہون گے اللہ اس نوں دل دا چین عطا کرے گا. اے بے چین نہیں ہوئے گا انہوں عرش الہی دی تھلے سائے دے تھلے جناب من ایک ٹھکانہ مل جائے گا. لجپال آقا نے فرمایا پنجواں انعام کیے. لجپال آقا فرمانے نے جدوں قیامت دا دیہاڑا ہوئے گا اللہ پاک شہید دے سر تے ایک تاج رکھے گا جس دے اندر یاقوت تے ہیرے جناب من لگے ہون گے. فرمایا او یاقوت ایک جیڑا اس دا جناب من ایک یاقوت دا دانہ جیڑا ہے وہ دنیا دے اندر جو کچھ ہے تے دنیا ساری نالوں افضل ہے اون دے کائنات اگر ساری او یاقوت دے بدلے دے اندر ہبا کیتی جائے ناوے من بدلے اندر دے دیتی جائے فرمایا ساری دنیا دے کے بھی بندہ اس ایک یاقوت دا حق ادا نہیں کر سکدا اس دی قیمت نہیں ادا ہو سکتی. چھواں انعام لجپال آقا نے فرمایا جدوں شہید جنت دے اندر جاندا ہے اللہ پاک اس نوں 72 حوراں عطا کردا اور اللہ پاک اس نوں انعام عطا کردا ہے کہ اپنے رشتہ داراں دے وچوں 17 واسطے سفارش کردا اللہ پاک 70 گناہگاراں دے حق دے اندر
اس کی سفارش کو قبول کر کے جنت کا حقدار بنا دینا ہے۔ ایک انعام نہیں، سبحان اللہ یار اونچی بولا کرو ذرا تمہیں، ایک نہیں کنے انعام، 6 انعام مالک عطا کرتا، 6 انعام ملتے، اور میری گل نہیں، یہ امام الانبیاء کا فرمان ہے۔ اس حدیث کے آخر تے حضرت امام ترمذی رحمۃ اللہ علیہ فرماندے نے ھذا حدیث حسن صحیح غریب۔ لجپال آقا نے فرمایا او جدو بندے جنت دے اندر جان گے اللہ انعام عطا کرے گا، کوئی دنیا دے اندر آن دی تمنا نہیں کرے گا۔ اللہ پوچھے گا دسو میرے بندیو میری میزبانی وچ کمی تے کوئی نہیں، میں مفہوم عرض کر رہا ہوں، بندے عرض کرن گے میرے اللہ سونے اللہ تیری مہمان نوازی دے اندر کوئی کمی کوئی نہیں، میرے اللہ تو بڑا انعام عطا فرمایا ہے، ساڈے عملاں نالوں ود کے انعام مل گئے نے۔ اللہ کے عالم دے پیارے حبیب نے ارشاد فرمایا ایک شہید تمنا کرے گا اے اللہ میں چاہنا میں دنیا دے اندر چلا جاواں، کسی نے دنیا دے اندر آن دی تمنا نہیں کرنی، صرف شہید نے کرنی ہے۔ پوچھا جائے گا کون؟ فرمایا وجہ یہ ہے شہید جدوں دنیا تو جان لگدا ہے اس وہ جڑا زخم پہنچدا ہے جس دی وجہ تو شہید ہوندا، فرمایا شہید نوں اللہ دنیا دے اندر جنت بھی وکھاندا، جنت والا سارے پردے ہٹا کے اپنا دیدار بھی عطا کردا ہے۔ سورہ جمعہ دے اندر اللہ پاک نے فرمایا فَتَمَنَّوُا الْمَوْتَ إِن كُنتُمْ صَادِقِينَ، فرمایا اگر تو سچا ہے پھر موت دی تمنا کر، موت دی تمنا جھوٹے نہیں کرتے، موت دی تمنا سچے کر دے۔ او کربلا دے اندر میرے نبی دی اہل بیت میرے نبی دے صحابہ نے کیویں بھج بھج کے موت دی تمنا کی تھی۔ کوئی آگے کہنا جناب مینوں اجازت دیو پہلے میں اپنی جان نذرانہ پیش کرنا ہے، کدے او کے وطن کدے علی اکبر آندے جناب مینوں اجازت دیو میں میدان کربلا دے اندر جا کے شہید ہونا ہے، کدے غازی عباس علمدار آندے نے، کدے قاسم آندے نے، کدے حضرت ہورے آندے نے، کدے حبیب ابن مظاہر آندے نے، کدے مسلم بن اوسجا آندے نے، اے سارے آگے کہنے یا امام سانو اجازت دیو اسی کربلا دے اندر جائیے دین دی سر بلندی واسطے اپنی جان نذرانہ پیش کریے۔ وجہ کی ہے؟ وجہ ہے فَتَمَنَّوُا الْمَوْتَ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ حسینی سارے سچے نے، یزید کل بھی جھوٹا، یزید آج بھی جھوٹا، یزید قیامت تک جھوٹا رہے گا۔ کیوں؟ یزید موت تو ڈرتا سی، حسین موت کو گلے لگاتا سی۔ حسین موت تو ڈرے نہیں بلکہ حسین کا اعلان کرتے رہنے شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو۔ بولیا کرو یار اور اچھی بولو ذرا سبحان اللہ، اگلے بندے کا زور لگا تسی بھی کو پائیا لایا کرو، اللہ خیر کرے۔ اقبال ترجمہ نہیں کرتا ہے، علامہ اقبال شاعر مشرق حکیم الامت اے سکولاں دی کنداں تے تصویراں بڑیاں سمجھے نہیں اقبال کون ہے۔ اقبال سمجھیا یا حافظ اقبال سمجھیا یا مسجداں دے مولوی سمجھے یا میداناں دے غازی سمجھے نے، مجاہد سمجھے نے، سانو پوچھ کے دیکھ اقبال کون ہے۔ اقبال کہتا ہے شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو، شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو، کہ مومن ڈھونڈنے آتا ہے دنیا میں اسی دن کو۔ اقبال فرمایا اوے اسی موت نہیں ڈردے، حسین ابن علی نے اعلان کیتا کہ موت نہیں ڈردے، اسی تو دنیا چ آئے ہی موت نو لین واسطے ہاں۔ شہید نے جانا سی نا، پتا سی او دیدار ہونا ہے، مفہوم میں عرض کیتا دیدار ہونا سی نا۔ ارفعوا رؤوسکم، اوے اپنے سراں اٹھاؤ۔ امام کیوں فرمایا وانظروا او جنت اندر ویکھو اللہ تواڈے نام دے محل پہ تیار فرمایا ہے، جنت اے سارا کچھ۔ وہ کسی نے بڑی خوب ترجمانی کیتی ہے، وہ کہندا کچھ پتا جے وچ میدان کربل، کچھ پتا جے وچ میدان کربل، کدے حسن دا گرم بازار ہویا، جنوں دور تے موسیٰ نہ ویکھ سکے اوندا عین سامنے دیدار ہویا۔ حسین ابن علی موت دی تمنا شہادت، میں جتوں گل آغاز کیتا میں وہی گل ختم کردا دی موضوع نو کہ تیرے تے میرے نبی نے تمنا کی تھی کہ اللہ مینوں شہادت دی موت عطا فرما۔
لجپال آقا دا فرمان موجود ہے، فرمایا ایک دعا میں سنبھال کے رکھی ہے جڑا اللہ دنیا تے عطا کردا اپنے نبیاں نو، ایک دعا میں سنبھال کے رکھی جڑی قیامت والے دن منگنی اور رد نہیں ہوندی۔ وہ کیڑی دعا؟ فرمایا بروز محشر میں اللہ کو منگاں گا، ایک ہی دعا منگاں گا، اے اللہ میری امت نو بخش دے۔ اے دعا میں سنبھال کے رکھی، دنیا دے اندر میرے نبی دی خواہش کوئی بھی ایسی نہیں جڑی پوری نہ ہوئی ہوئے۔ تہاڈا کی خیال ہے؟ رسول اللہ دعا کر تیرا رد کر دے گا؟ واللہ یعصمک من الناس، میرے نبی نے دعا کی دے اللہ شہادت دی موت دے۔ رب فرمایا محبوبہ اور تیرے قدمیں تیرے نالین پاک نہ لگن والی خاک دیا میں قسمہ اٹھانا، تیری نالین مکے میں جاوے میں قرآن بنانا، محبوب تیری گردن دے کسی دی تلوار کے میں آن دے سکتا ہوں، میں لوگاں تو آپ تیری حفاظت کرنی ہے۔ اے اللہ اے لوگ کہیں گے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی موت دی تمنا نہیں پوری ہوئی، شہادت والی تمنا نہیں پوری ہوئی۔ لجپال آقا عرض کرتے ہیں اللہ میری تمنا کی میں پوری ہوئے گی۔ اللہ کے عالم نے ایک سونا جا نواسا عطا کیتا جس دا نام حسین ابن علی ہے، حسین ابن علی ہے۔ میں عربی عبارت پڑھ دینا، ترجمہ اگلے جمعے کر دے مانگا، تیرے تے میرے امام کو پوچھ میں کون ہوں؟ تیرے تے میرے امام اعلان کر دینے والدی شمس و امی قمر و انا القوکب ابن النیرین۔ یار پنجابی تے بول دے، عربی تے بھی سبحان اللہ بولیا کرو، اللہ کی بندے ناڑے عربی یاد کرنی اوکھی ہو جاتی ہے۔ تیرے تے میرے امام دا فرمان ہے، فرمان دے میں کون ہوں؟ آپ فرمان دے والدی شمس و امی قمر و انا الکوکب ابن النیرین من لہو جد کجدی فی البراء و ام کامی فی جمیع الثقلین فاطمۃ الزہراء امی و ابی فارس الخیل و رامر النبلتین۔ تیرے تے میرے امام نے اپنا بابا جان دا تعارف بھی کرایا، اپنی والدہ محترمہ دا بھی تعارف کروایا۔ تعارف کروانے نے فرمایا میری ماں تے میرا باپ، باپ کون ہے؟ حازم الحیجہ، حازم الابطال فی حیجانی یوم بدر و احد و حنین۔ فرمایا لوگو اگر جاننا چاہتے ہو میں کون ہاں، میں کس علی دا پتر ہاں۔ پھر فرمایا بدر کڑو، احد کڑو، حنین کڑو پوچھ، جنہیں خیبر دا قلعہ اکھاڑ کے رکھ دیتا، جنہیں بدر دے اندر اسلام دا جھنڈا بلند کیتا، احد دے اندر اسلام دا جھنڈا بلند کیتا، او علی میرا باپ ہے، اس علی دا میں پتر ہاں۔ اے حسین ابن علی۔ اب فرمایا محبوب میں تینوں حسین عطا کراں گا، حسین تینوں عطا کرنا ہے۔ محبوب حسین، حسین مل گئے۔ تیرے تے میرے نبی نے فرمایا حسین منی، حسین منی وانا من الحسین۔ فرمایا حسین میرے بچوں، میں حسین دے بچوں، حسین دا ظہور میں صدور میرے بچوں، میرا ظہور حسین دے بچوں۔ وجہ کی ہے؟ تیرے تے میرے نبی نے بڑے سال پہلے اعلان کیتا حسین میرے بچوں، میں حسین بچوں۔ وجہ کی ہے؟ دس کربلا دے اندر اگر کوئی اعلان دی حسین دے کے تلوار چکے انہیں حسین دے کے نہیں چکی، حسین دے لانے دے کے چک لئے۔ ایک کربلا جان تک حسین ابن علی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نواسے دے نام دے نال جانے گیا ہے۔ فرمایا کربلا تک اے جڑی شریعت ہے اے محمد مصطفیٰ دی شریعت کہلائے گی۔ جنہوں کربلا دے اندر میرا حسین نیزی تے چڑھ کے قرآن پڑھے گا، اے کائنات والے جان لین گے شریعت دا محمد یہ بچان والا حسین ابن علی۔ او حسین فرمایا تینوں حسین عطا کیتا۔ ہن سمجھنا ذرا بات نو، تیرے تے میرے نبی دی خواہش سے اللہ مینوں شہادت دی موت دے دے۔ لوگ کہتے ہیں وہ تمنا پوری نہیں ہوئی۔ اس سوال کا جواب ہے تو بڑا مشہور سوال ہے، وہ چار جڑے ساڈے بیلی پڑھ جاندے نے کلاساں، اے لبرلزم دے اندر اے بہت مشہور ہو چکا، نبی دی خواہش بھی پوری نہیں ہوتی۔ میں کہا نا نا، ہوے مصطفیٰ دی خواہش، اور میرے نبی دا انگلی دا اشارہ کرے تے چند واپس مڑدا، سورج واپس مڑدا، چند تو ٹوٹے ہوندا، میرے نبی دا اشارہ کرے اے درخت چل کے آندا، میرے نبی دا اشارہ کرے تو انگلیاں دے وچوں پانی چلدا۔ او میں آکھیا جھلیا او تو موسیٰ کلیم اللہ نو ویکھ، او پتھر تے مارے نہ سوٹا تے رب پانی کڈدا ہے۔ ہاں تفسیر جلالین دے اندر علامہ سیوطی نے لکھیا کہ حضرت
موسیٰ کلیم اللہ کو ایک پتھر ہوندا سی، وہ پتھر دا ہونا بھی ضروری سی۔ میں گل کردا کہ انہاں لکھیا فرماندے نے ایک چوڑے دے وچ ہوندا سی ایک پتھر تے ایک ہوندا سی عصا، جدوں پانی دی لوڑ ہونی تے مارنا عصا او چھوٹا او ڈنڈا، 4 کتاباں آسمانوں اتریاں تے 5واں اترا ڈنڈا او موسیٰ علیہ السلام والا، او ڈنڈا مارنا پانی پتھر تے پانی نکل پینا۔ ہوں ذرا سمجھا جی، میرا جملہ نہ ضائع کریا جی، میں کیا وہ موسیٰ کلیم اللہ ہے، پانی چاہیے ہوئے نا، پتھر دا ہونا بھی ضروری ہے، سوٹے دا ہونا بھی ضروری ہے، پھر مارنا بھی ضروری ہے، پتھر دے اتے سوٹا وجے پھر پانی نکلدا ہے، یعنی اللہ نے موسیٰ کلیم اللہ نو محتاج رکھیا ہے کہ موسیٰ پانی لینا ہوئے تے اے چیزاں نال ہونیاں چاہیدیاں نہیں، ڈنڈکا بھی ہوئے پتھر بھی ہوئے تے تے مارنا ہے تے پھر پانی دینا ہے۔ جدوں محبوب دی واری آئی، رب فرمایا محبوبہ تو موسیٰ کلیم اللہ تے نہیں، تو تا سونا بھی بلے یا اللہ کی فرمایا ڈنڈکیاں دا محتاج بنایا سی موسیٰ نو، تیرا جدوں جی کرے جتھے جی کرے تو انگلیاں نو انج کر دے بھی میں رب پانی جاری کر دے گا۔ میرا نبی کسے دا محتاج کوئی نہیں، صرف رب دا محتاج، تے رب نے وہ شانہ عطا کیتیاں ڈنڈیاں دا پتھراں دا محتاج نہیں بنایا۔ فرمایا محبوبہ تو انگلیاں انج کر اسی پانی دے چشمے جاری کریے۔ او محبوب تمنا کیویں رہ سکتی، تمنا نہ رہی، میرے نبی دی تمنا کیویں پوری ہوئی شہادت والی۔ اجبال آقا نے فرمایا سی حسین میرے وچوں، میں حسین وچوں ہاں۔ سمجھو کربلا دے اندر اے حسین ابن علی نے اے جڑے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے نا، فرمایا کربلا میں وہ جان شہید ہوئی دراصل جو رسول اللہ کی جان تھی۔ تو یہ جملہ لایا کتاب، میں کہہ رہا کربلا کے اندر وہ جان شہید ہوئی جڑی محمد مصطفیٰ کی جان سی، یعنی تیرے تے میرے نبی دی جڑی شہادت والی تمنا پوری ہوئی نا، وہ حسین ابن علی کی صورت وچ پوری ہو گئی۔ حسین دی شہادت نہیں، اس واسطے سی یزید نو کہنے ہیں کہ یزید لانتی، یزید کتا، یزید کمینہ، کیوں؟ یزید دی حکومت اندر سارا کچھ ہویا، اے شمر نے حسین ابن علی دا سر قلم کیتا۔ میں کیا اے حسین دا سر نہیں، سمجھے نہیں، اے حسین دا اے سر نہیں، اے سر مصطفیٰ ہے، اے سر مصطفیٰ ہے۔ کیوں؟ اے محبوب نے فرمایا سی زبان چوس کے، فرمایا حسین تو میرا او میں تیرا، ربا میں اس نال پیار کردا، اے اللہ تو بھی اس نال پیار کر، اے اللہ جیڑا حسین نال پیار کرے مالکا تو اس نال بھی پیار کر۔ وہ کربلا دے اندر حسین پاک نے کیویں پڑھ لیا نیزت قرآن، میں کیا کمال اوکھی گل ہے ہی نہیں، کیونکہ حسین دی زبان دراصل رسول اللہ دی زبان ہے، تے نبی دی زبان تے قرآن ہی تے جاری ہونا سی۔ ایک دفعہ بول سبحان اللہ، سبحان اللہ۔ میں تینوں کلام سناواں کیویں حسین ابن علی نے تے قرآن پڑھیا۔ شاعر نے سردار سائیں نے کمال کیتا، وہ کہندا ہے اے قرآن کلام